بسم الله الرحمن الرحيم وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم چمجد میں آسمان تے چمکدا ہے مینوں لگدا ہے میرے آقا دی تلوار تے اودے شہر پیار دا ہر پتھر نظر آوندے سونے دی تلوار دا تے اوندا ہر اک یار مینوں انج لگدا جویں پھل گلاب تے کلی ورگا یارو قسم خدا دی نہیں کوئی سونا میرے نبی ورگا خدا دے کامل خیال ورگا کسی دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسی دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں میں جا کے پوچھیا اما حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا میں جا کے پوچھیا اما حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا جواب ملیا ندیم کملا کسی نے جمیا او بال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا کسی کا حسن و جمال کوئی نہیں ہزار یوسف دے چاڑ والے کروڑ موسیٰ نو منن والے ہزار یوسف دے چاڑ والے کروڑ موسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا نبی دے سونے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کوئی بھاو ملا تے بھاو پیرے کوئی بھاو دشمن تے بھاو پیرے کوئی بھاو ملا تے بھاو پیرے کوئی بھاو دشمن تے بھاو پیرے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے جو
اس دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھاتا حلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں عائشہ پیاری خدیجہ پیاری علی پیارے حسن پیارے خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے حسین پیارے نبی اہلو عیال ورگا نبی اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تم ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد عزیز بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ کا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین کا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص کر میں ناچیز انسان کو وعدہ وفا کرنے توفیق عطا فرمائی اور اپنے ان احباب کا بھی شکر گزار ہوں جنہوں نے قرآن و سنت دیا باتاں سنن اور سنان واسطے حاضری کا موقع دیتا ہے میری مراد مسجد حاضہ مرکز حاضہ کی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس کے ذمہ داران بالخصوص محترم الشیخ قاری ابو بکر صدیق طاہر صاحب حفظہ اللہ اور انہوں نے برادران اللہ تعالیٰ تمام بھی محنت اپنی بارگاہ عالیہ میں حضور منظور فرمایا محترم بھائی مولانا راشد صاحب صدر اہل حدیث یوتھ فورس ضلع بہاڑی دیگر رفقا اسی جتنے احباب اللہ تعالیٰ کی رضا و رحمت واسطے اللہ دے تعالیٰ تشریف لے کر کے آئے ہو اللہ پڑا سارے اللہ مانا قبول فرما لے میں پھر ایک مرتبہ شکر گزار ہوں کہ میرے بھائیوں کا ٹائم دے دیتا میں صبح جمعہ پڑھانا ہے اسلام آباد اگر اللہ کی توفیق و رحمت نے ارادہ سے چلو میرا سفر کرنا چلو اللہ یہاں بھائیوں جزائے خیر عطا کرے حضرات محترم آج دی اس عظیم و شان اور فقیر المثال پیغام اہل حدیث کانفرنس کے اندر میں جو معلومات صاحب آپ کے سامنے عرض کرنا چاہتا انہوں انتہائی توجہ نال ہمہ تنگوش ہو کے محبت و پیار نال سماعت فرما دو میرے ذمے میرے شیخ نے جو عنوان لگایا ہے وہ ہے شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ویسے کہ پورا سال ہی اللہ تعالیٰ کی توفیق و رحمت دے نال علماء خطباء واعظین نبی پاک علیہ السلام کی شان آپ کا مقام آپ کی سیرت بیان کرتے ہی رہتے مگر ربیع الاول دے مہینے اندر بالخصوص آپ کے فضائل و مناقب آپ کی سیرت بیان کی جاتی ہے وہ دی وجہ ہے کہ اکثریت امت مسلمان کا اس بات پہ اتفاق ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت و سعادت
ربیع الاول کے مہینے اندر ہوئی اور آپ کی وفات پاک بھی ربیع الاول کے مہینے اندر ہوئی. اگرچہ تاریخ کے اندر اختلاف ہے، مہینے اندر گھٹ اختلاف. تاریخ کے مطابق بعد اہل علم نے 2 ربیع الاول بھی لکھیا، 6 ربیع الاول بھی لکھیا، 17 ربیع الاول بھی لکھیا، 12 ربیع الاول بھی لکھیا اور 9 ربیع الاول بھی لکھیا. بلکہ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ جنہوں عام سادے لوگ 11ویں والا پیر بھی کہتے، انہوں نے اپنی کتاب غنیۃ الطالبین اندر لکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت کا سعادت 10 محرم الحرام ہوئی. اور میں پڑھ رہا سی بریلوی مکتبہ فکر کے بانی محترم مولانا احمد رضا خان بریلوی صاحب، انہوں نے اپنی کتاب فتاوی رضویہ دی جلد نمبر 26 اندر صفحہ نمبر 412 پہ لکھیا کہ نبی پاک علیہ السلام کی ولادت با سعادت 8 ربیع الاول میں ہوئی. اور صفحہ نمبر 13 پہ جا کے اسے جلد سے لکھیا کہ نبی پاک علیہ السلام کی رحلت مبارک آپ کی وفات پاک 12 ربیع الاول میں ہوئی. بہرحال ایک کوئی ایڈا بڑا مسئلہ بھی نہیں کفر شرک والا یہ دے لڑن لگ گئی. اختلاف تاریخ کے تعین اندر مہینے کے تقریباً اتفاق ہے، مگر دن کے اندر بھی اتفاق ہے کیونکہ دن کے مطابق حدیث ملی نبی پاک علیہ السلام ہفتے اندر 2 دن کا روزہ رکھا کرتے سن، ایک جمعرات کا دوسرا سوموار کا. پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا سوموار کا روزہ کیوں رکھ دے ہو، جمعرات کا روزہ کیوں رکھ دے ہو؟ آپ نے فرمایا جمعرات کا روزہ تا رکھنا کہ جمعرات والے دن لوگوں کے اعمال اللہ تعالیٰ کی بارگاہ وچ پیش کیتے جاندے ہیں. توجہ میری طرف رکھو، میں جی بات سمجھانا چاہ رہا ہوں. جمعرات والے دن لوگوں کے اعمال اللہ کی بارگاہ وچ پیش کیتے جاندے ہیں تے میری خواہش ہے میرے اعمال جو اللہ کی بارگاہ جان تے میرے اعمال وچ روزہ بھی لکھیا ہو، میں تا رکھنا روزہ. سونے سوموار کا روزہ کیوں رکھ دے ہو؟ فرمایا میں تا رکھنا سوموار والے دن میں پیدا ہوں، سوموار والے دن میں پیدا ہوں، اس وجہ کر کے میں اللہ کا شکر ادا کرنا تے روزہ رکھنا. پتہ لگیا نبی پاک علیہ السلام اپنی ولادت والے دن روزہ رکھیا کرتے سن. تے تسی سیانے بندے بیٹھے ہو جس دن روزہ ہوئے اس دن عید ہوتی، اس دن عید ہوتی، جس دن عید ہوئے اس دن روزہ ہوتا ہے. تو کچھ تے خیال کرو، کچھ تے احساس کرو حضور اس دن روزہ رکھتے سن تسی عید بنا لی. نہیں بھائیو آؤ قرآن و سنت کی بات کو سمجھو. اس کہنے پچھوں نا اس حدیث میں ہم 2 درس لگے. پہلی گل یہ لگی بھی حضور روزہ رکھتے سن لہذا اس دن عید نہیں ہو سکتی کیونکہ حضور نے روزہ رکھا ہے. دوسری بات یہ ہے حضور اپنی ولادت والے دن اللہ کا شکر ادا کرنے واسطے روزہ رکھتے سن. تو پھر شکر ادا کرو. یقیناً اس تو بڑی ساڈے واسطے کوئی سعادت نہیں کہ اللہ تعالیٰ نے سانو اس نبی دی امت کی جو پیدا کیتا ہے جنہوں اللہ نبیوں کا بھی امام بنا. یہ بڑی بڑی سعادت، یہ خوشی ملی ہے تو پھر اسی اللہ کا شکر ادا کریے. اور محبوب نے فرمایا مومن بندے کی یہ پہچان ہے، مومن بندے کی یہ صفت ہے، انہوں خوشی لگ جائے تو اللہ کا شکر ادا کرتا ہے، غم آ جائے تو صبر کا مظاہرہ کرتا ہے. پر بڑی معذرت نال کدو منڈی آ جاؤ اسی دونوں کمیں جلتے ہیں، سانو غم آ جائے تو اسی پٹن لگ پینے ہاں، جب خوشی لگ جائے تو ڈھول کڑ لے. اس بار دیکھا نہیں تھی کنے ڈرامے ہوئے پہلے تو چلو ڈھول کڑتے سن نچتے سن. اس والی ظلم کی انتہا کی دیے ملتان کے علاقے سے ایک عورت کو سجا کے میک اپ کر کے نمائش کی دیے تاکہ حضور دے جشن جنتی ہور بھی شریک ہوئے. نبی دے نام دے لوگوں کو بے حیائی دکھا رہے ہو. اور نہیں بھائیو آؤ منہج نو سمجھو، قرآن و سنت دے پیغام نو. میں دیکھے نا جو ویڈیو میں اللہ کا شکر ادا کیتا مولا سانو مسلک اہل حدیث عطا کیتا ایسا سچا تے کھرا مسلک جڑا سانو رسومات ول نہیں لے کے جاندا، اللہ دے قرآن ول لے کے جاندا ہے، سونے نبی دے فرمان ول لے کے. آپ ذرا توجہ فرمانا، غور کرنا. باقی محبت کی گل ہے، پیار کی گل ہے، کیونکہ تمہیں بھی اللہ کے رسول نال پیار، مینوں بھی
پاک علیہ السلام دی شان تے عظمت اج کچھ ہور دے انداز نال بیان کرنا. انداز کی ہے حضور دی عظمت میں اج بیان کرنی ہے جمال مصطفیٰ بیان کرنا صلی اللہ علیہ حضور دا حسن و جمال بیان کرنا تواڈے سامنے. لوگ کہندے نے میرا پیر بڑا سونا, میرا مرشد بڑا سونا, میرا لیڈر بڑا سونا, میرا محبوب بڑا سونا. لوگاں بھی تانوں بڑے وکھائے, لوگاں بھی بڑیاں دے قصیدے پڑھے. آؤ جامعہ عثمانیہ کے اندر اہل حدیث دے ادنا جے چوکیدار کولو, اہل حدیث دے ناچیز جے انسان کولو, اس ادنا جے غلام کولو, اہل حدیث دے چھوٹے جے فرزند کولو اج سونے محبوب دیاں تعریفاں سن کے جاؤ. اج میں تانوں دساں میرا پیر کیڑا سونا ہے, میرے مرشد کو اللہ کیڑا سونا بنایا ہے. اللہ کو توجہ کرو, غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کرتا ہے. اللہ رب العالمین فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک کے قرآن نازل فرمایا. توجہ کریا جے, غور کریا جے. گگو منڈی دے پاسیو گرد و دماغ آ کر کے جامعہ عثمانیہ دے اندر پیغام نو سماعت کرنے والے مسلمان بھائیو, آج میں سونے نبی دا حسن بیان کرا, جمال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ فرماتے ہیں یا ایھا النبی, اے میرے نبی, انا ارسلناک شاہدا, سونیا اسی تانوں رسالت عطا فرما کے بھیجا ہے دنیا کے اندر, اور شاہد بنا کے بھیجا ہے, مبشرا مبشر بنا کے بھیجا ہے. شاہد اللہ کو پر گواہی دینے والا, مبشر خوشخبریاں سنانے والا, ونذیرا اللہ دے عذاباں تو ڈرانے والا. اللہ کو پر حضرت محترم وداعیا الی اللہ, لوگوں کو بتاں تو ہٹا کے, قبراں تو ہٹا کے, شجرہ تو ہٹا کے اللہ دے در تے جھکان والا. وداعیا الی اللہ, اللہ کو اکبر کے اللہ فرماتے ہیں وسراجا منیرا. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں اساں اپنے پیغمبر نو سراج منیر بنا کے بھیجا ہے. سراج منیر چمکتا ہوا آفتاب, سراج منیر روشن چراغ, بڑے سونے چہرے والا, بڑیاں سونیاں داماں والا. اللہ اکبر, میرے نبی کا حسن بڑا بے مثال ہے. اور آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں اللہ تعالی نے مینوں اولاد آدم دا سردار بنایا. اولاد آدم دا میرا نبی اللہ اکبر کردار دے لحاظ نال بھی اولاد آدم دا سردار, گفتار دے لحاظ نال بھی اولاد آدم دا سردار, عقل دے لحاظ نال بھی اولاد آدم دا سردار, تے شکل دے لحاظ نال بھی اولاد آدم دا سردار, حسن دے لحاظ نال, جمال دے لحاظ نال, کمال دے لحاظ نال پوری اولاد آدم دے سردار بن کے آئے میرے پیر و مرشد. اللہ اکبر, توجہ کرنا, غور کرنا. اللہ فرماتے ہیں وسراج منیرا, سونیا اساں تانوں سراج منیر بنا کر کے بھیجا ہے. ایک چمکتا ہوا سورج بنایا ہے, روشن چراغ بنایا ہے. اللہ اکبر, گڑکو منڈی دے رہن والےو, پورا والا توان والے, عرب والے توان والےو, جتنے احباب آئے جے, میرے بھائی ابو بکر صدیق صاحب دی دعوت تے آئے جے, رانا راشد صاحب دی دعوت تے آئے جے. جتنے بھی رہ گل سنیا جے توجہ دے نال, اے جڑا سورج ہے ایک آسمان والا سورج ہے, ایک زمین والا سورج ہے. ایک سورج آسمان تے چڑھدا ہے, ایک سورج سیدہ آمنہ دی گود اندر نکلیا ہے. اللہ اکبر, جڑا آسمان والا سورج ہے او دیاں جدوں کرناں پھیلدیاں نے تے دنیا روشن ہو جاندی ہے. اے جڑا سورج زمین تے آیا ہے ایدیاں کرناں پھیلدیاں نے, اللہ نے جہالتاں دے خاتمے کیتے نے. او سورج آسمان تے چڑھے, اپنی آب و تاب دے
اندر آوے اللہ اکبر سورج دیاں کرنا پین گندم تے گندم پاک کے تیار ہو دیئے اور سورج دیاں کرنا پین سیب تے سیب پاک کے تیار ہو دیئے اور سورج دیاں کرنا پہ جان اللہ اکبر امب دے درخت تے امب پاک کے تیار ہو دیئے اور سورج دیاں کرنا پہ جان حضرات محترم دنیا دے فروٹ تے جنا فروٹ پاک کے تیار ہو جاتے نے فصلاں تے پہ جان فصلاں تیار ہو جاندیاں نے مگر یہ ایسا سراج منیر میرے نبی دنیا اندر آئے میرے نبی دیاں کرنا پیاں صدیق تے پیاں اللہ اکبر ابو بکر تے پیاں تے صدیق بن گئے اللہ اکبر حضرت عمر تے پیاں تے فاروق اعظم بن گئے عثمان تے پیاں ذوالنورین بن گئے علی رضی مرتضی تے پیاں حیدر کرار شیر خدا بن گئے حضرت سلیمان فارسی تے پیاں تے فارس چھڑ کے میرے نبی دے غلام بن گئے اللہ اکبر جناب صاحب رومی تے پیاں جو جناب روم چھڑ کے میرے نبی دے دیوانے بن گئے نبی پاک علیہ السلام دیاں اس سورج دیاں کرنا حضرت عجرب حنظلہ رضی اللہ عنہ تے پیاں غسیل الملائکہ بن گئے میرے نبی دیاں سورج والیاں کرنا سراج منیر دیاں کرنا اللہ اکبر حضرت محترم کالے رنگ والے حبشی بلال تے پیاں نے چلتا زمین تے وے او دے چلن دیاں آوازاں اللہ جنت دیاں حوراں نوں سنائی جاندا ہے سراج منیرہ میرے نبی سراج منیر بن کے آئے حبشو آئی شان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوتے اذان تک لے کعبے اوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹرتا کون ہے ہور پیا ٹردائے او زمین دے ہوتے جنتاں دے وچ شور پیا ٹردائے او زمین دے ہوتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال لگے کالے رنگ وچ جمال لگے حبشہ دا اک لال لگے جسم سونا بلال لگے کالے رنگ وچ جمال لگے حبشہ دا اک لال لگے جسم سونا بلال لگے آقا پوچھ دے جنت دے اندر ٹرتا کون ہے ہور پیا ٹردائے او زمین دے ہوتے جنتاں دے وچ شور پیا اللہ اکبر ذات محترم سراج منیرہ میرے نبی دیاں کرنا پیاں تے صحابہ نو اللہ نے اپنی رحمت دے گھیرے چ لے لیا توجہ کرنا غور کر کے جانا اے نبی پاک دا جماعت بیان کرنا چاہنا حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت ہوگی میرے نبی سیدہ آمینہ دی گود دے اندر اللہ اکبر تشریف لے کر کے آئے 12 ربیع الاول دا دیہاڑا ہے اللہ اکبر دے سحری دا وقت ہے ایک سورج آسمان والا وہ تیاریاں دے اندر لگ کے آئے ادھر سورج جناب دنیا والا سراج منیر اللہ کا مہمان جنت کا مہمان جنت کا سردار نبیوں کا امام بدوحا پہ چہرے والا واللہنی حضرف والا معلومی کا ادھر میتا دے اتھا والا اللہ اکبر قد نراتا قلب وجہی کا فی السلام دی کشانی والا مہداد المسجد کاجل والا نبی دنیا دے آئے ایک سورج آسمان والا آسمان دے جنم دے جناب تیار کھڑا ہے ادھر سورج آ رہا ہے سراج منیر بن کے آ رہا ہے وہ سورج چڑھے گا دنیا کے اندھیرے مکائے گا اے سورج دنیا تے آ رہے دنیا کو جہالت مکائے گا شرک جیسی علامتاں بدعات رسومات جیسی علامتاں جناکاریاں جیسی علامتاں شراب جیسی علامتاں مکائے گا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے اللہ تعالی نے سیدہ آمنہ دی گود کے اندر میرے نبی دی حضرت محترم ولادت با سعادت کا موقع دیا ہے اور سیدہ آمنہ نے اج میرے نبی پاک علیہ السلام کو اپنے اپنا اندر اٹھا لیا ہے الرحیق المکتوم والیاں لکھی ہے اللہ اکبر اپنا اندر اٹھا لیا ہے
میرا پتر سونا بڑا، میرا پتر بڑا حسین و جمیل ہے۔ اللہ اکبر۔ ہر ماں دے دل یا تمنا ہوندیاں نے، ہر ماں دے دل اندر پیار ہوندا ہے۔ ماں دا پتر بھاویں کالے رنگ دا کیوں نہ ہوے، ماں دا پتر اللہ اکبر بھاویں جناب ماڑے جے نقش و نگار والا کیوں نہ ہوے، پر ماں واسطے او شہزادہ ہی ہوندا ہے، ماں واسطے تے او چن تارا ہی ہوندا ہے۔ مگر اے او بیٹا ہے جنوں کہنا تے رب نے پوری دنیا نال والا بے افضل بنایا ہے، سارے نوں سونا بنایا ہے۔ اللہ اکبر۔ حضرت محترم توجہ کرنا، بات کر دے جانا۔ حضرت براء ابن عازب رضی اللہ عنہ فرماتے ہیں، صحیح بخاری اندر لکھا ہے، فرماتے ہیں نبی پاک علیہ السلام دا چہرہ اللہ اکبر زمانے دے اندر کسی بندے دا ہونے دا چہرہ کوئی نہیں، ایڈا سونا چہرہ میرے نبی دا، اور زمانے اندر کسی بندے دا ہونے دا بدن کوئی نہیں جویں دا میرے نبی دا بدن ہے۔ اور دنیا دے اندر میرے نبی دا قد ایڈا خوبصورت، نہ بہت لمبا تے نہ ہی بہت چھوٹا، درمیانہ قد میرے پیر دا، درمیانہ قد اور سونا قد میرے پیر دا۔ سیدہ آمنہ اپنے ہاتھاں تے لے کے اللہ اکبر بیٹے نوں ویکھ رہیاں نے تے دل وچ کہہ رہیاں نے، ہائے کاش عبداللہ تو موجود ہوندا، اللہ تعالی تینوں ایڈا سونا عطا کیتا ہے جہدے نال میری اکھ کدی نہیں ویکھیا، ایڈا سونا بال عطا کیتا ہے عبداللہ، کاش تو اج موجود ہوندا۔ اللہ فرماتے ہیں الم یجدک یتیما فآویٰ، اور دنیا کائنات دے لوگوں اساں اپنے پیغمبر نوں یتیم پیدا کیتا ہے، اے مرضیاں کائنات دے رب دیاں نے، اوے جہنم اولاداں والے بیٹھے ہو، عورت دا خامد اونوں جدائی دے دے، سر تے سر دا سائیں نہ رہے، اللہ نارینہ اولاد عطا کر دے، تے دل اندر بندے دے ارمان تے بڑے ہوندے نے، چاہتے بڑے ہوندے نے، میرا پتر کل نوں بڑا ہوئے گا، کون ہے میرے پتر دی انگلی پکڑ کے سیر کران والا، کون ہے میرے پتر نوں کندھیاں تے اٹھا کے لے جان والا بازار اندر، میرا پتر گلاں کرے گا، میرا پتر بولے گا، میرا پتر کھلونے منگے گا، کون میرے پتر نوں کھلونے لے آ کے دے گا۔ ماں دے دل اندر بڑے ارمان ہوندے نے، ماں دے دل اندر بڑے چاہ ہوندے نے، اے اللہ دیاں مرضیاں نے۔ اللہ اکبر۔ اللہ نبی نوں یتیم پیدا کر دیتا ہے۔ حضرات محترم توجہ کرنا، اور ایک گل سب تو بڑی دلیل ہے کہ جو کردا ہے اللہ کردا ہے، کسے دے جان کچھ نہیں ہوندا، جو اللہ دا فیصلہ ہوئی ہوندا ہے۔ وما تشاءون الا ان یشاء اللہ، اللہ جو کرنا چاہے وہ کرن تے قادر ہے۔ نبی نوں یتیم پیدا کر دیتا ہے، تے سیدہ آمنہ پریشان نے، اللہ جی میرا پتر ایڈا سونا ہے، جدوں ایک کھلونے منگے گا کون کھلونے لے آ کے دے گا، جدوں سیر کرن دی جناب اللہ کو اوپر خواہش کرے گا کون انہی انگلیاں پکڑ کے کون کندھیاں تے بٹھا کے سیر کرائے گا۔ تے میں آنا میرا دل آندا ہے، میرے جذبات آندے، میرا تصور آندا ہے، جدوں وڈی والے ہو مرکز عثمانیہ جان والے ہو، اللہ تعالیٰ کہندے نے آمنہ پریشان نہ ہو، اساں تینوں کوئی عام بچہ نہیں عطا کیتا، ایڈی شان والا بیٹا عطا کیتا ہے، ایڈے مقام والا بیٹا عطا کیتا ہے، اینوں سیر دی لوڑ پوے گی، میں سدا سماناں دی سیر کرا چھڈاں گا، جے کھلونے دی لوڑ پوے گی میں آسمان دا چند جے دا کھلونا بنا چھڈاں گا۔ ایڈا اللہ بیٹا عطا کیتا ہے، ایڈا سونا بیٹا عطا کیتا ہے۔ حضرات ماں بیٹھیا کہ میرے پتر ورگا لال کوئی نہیں، اللہ اکبر نوٹیاں بیٹھیا، انہاں آکھیا آمنہ تیرے پتر دی مثال ہی کوئی نہیں دیکھی، مکے دی عورتاں بیٹھیا، انہاں آکھیا ساڈی اکھیں دا کوئی نہیں دیکھیا، مکے دے چودھریاں بیٹھیا، انہاں آکھیا ساڈی اکھیں دا کوئی نہیں دیکھیا، اللہ اکبر دائیاں آئیاں جیڑی بھی آئی انہاں آکھیا انج دا سونا تے اسی کدی نہیں دیکھیا، دادے نے ہتھاں اندر اٹھایا، اللہ تے گھر بیت اللہ لے کے دعاواں کیتیاں، دادا کیندا میں نہیں ویکھیا، ماں کہندی ہے میں نہیں ویکھیا، لوٹیاں کہندیاں اسی نہیں ویکھیا، چودھرانیاں کہندیاں اسی نہیں ویکھیا، چودھری کہندے اسی نہیں ویکھیا، دائیاں کہندیاں اسی نہیں ویکھیا، تے میرے تے دباؤ پاندے نے، اللہ فرماندے ہون گے اوے مکے دے چودھریوں وڈیریوں عورتوں تے مردوں بار بار پیاندے جے اسی کوئی نہیں انجدا ویکھیا، تسی ویکھنا کتھوں ہے، اے نال دا میں رب نے بنایا کوئی نہیں، کسے ماں نے ایڈا سونا جایا ہی کوئی نہیں، میں بنایا ہی ایڈا سونا۔ اسی بنائے ہی ایڈا سونا ایڈا کمال دا، ایڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے، ایڈا سونا رب سونے نو بنایا
تے سونے دے مان ٹوٹ گئے سونے ورگا آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونے دے مان ٹوٹ گئے میں تصور آتی دنیا جا کے آکیا موڑ موڑ چن بیٹھے آمینہ دی گلیے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے جدوں چن نے تکایا تھوڑا جنا شرمایا پھر تارے بولایا جدوں تارے جھرمٹ پایا پھر سارے نے گایا کہ سونے دے مان ٹوٹ گئے سونے دے مان ٹوٹ گئے ایویں نہ آکھیا کر بھابی لوگ نے منتے ہی کوئی نہیں اللہ اکبر احترام کردے ہی کوئی نہیں ذرا پیار کردے ہی کوئی نہیں شان بیان کردے ہی کوئی نہیں آ سن ساڈے کول نبی پاک دی شان اللہ دی قسم ہے جویں اسی بنیا ہے زمانے وچ کسی مننے ہی کوئی نہیں چڑھ چنا تے کر رسنائی نہ کر تمان دھنیرا تیر گئے جنت پہ چننا تیر گئے جنت پہ چڑھ سن سانو مدنی باج دھنیرا ایڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدوں زلفاں جدوں زلفاں نو چہرے تو ہٹایا تے سونے دے مان ٹوٹ گئے سونے دے مان ٹوٹ گئے اللہ رب العالمین فرماتے ہیں سراج منیرا سونیا اساں تم سراج منیر بنایا ہے اور میرے نبی دا جمال ویکھیا جے میرے نبی دا حسن ویکھیا جے مسلمان بھائیو اج دنیا دے دنیا دار لوگاں دے حسن ویکھ کے لوگ پریشان ہو جاندے نے اج کسی دا حسن ویکھیا گڈیاں وک گئیاں کسی دا حسن ویکھیا اللہ اکبر کوٹھیاں وک گئیاں کسی دے حسن پیچھے لگیا بے قرار ہو گیا بے چین ہو گیا اللہ اکبر برباد ہو گیا زمیناں وک گئیاں مربے وک گئے مال ڈنگر وک گئے پر قربان جاواں میرے نبی دا حسن میرے نبی دا جمال میرے نبی دا کمال اللہ اکبر اہلا سہلا مرحبا ماشاءاللہ ببر شیر آ گیا آجو ماشاءاللہ اہلا سہلا مرحبا ماشاءاللہ ساڈی جماعت کی پہچان جنکار شہید تاریخ میں تقریب صاحب حافظہ تشریف لے آئے حاضر توجہ کرو میں جی گل کر رہا اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا نبی پاک علیہ السلام دا حسن و جمال میرے پیر دا حسن اج دنیا دے لوگاں دا حسن ویکھ کے لوگ برباد ہو جاندے نے بے چین بے قرار ہوندے نے پر میرے نبی دا حسن ویکھ کے لوگاں نوں قرار حاصل ہوندا سی سکون حاصل ہوندا سی کولوں دی گل کہہ رہا حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام دے کہ یار حضرت سبحان رضی اللہ تعالی اللہ اکبر سیدہ امی جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماتی ہیں میرے نبی دا صحابی نبی پاک دے کول آیا اللہ اکبر کہن لگا سونیا جدوں میں گھر دے معاملات اندر دنیا داری دے اندر گھر دی ٹینشن اندر گھبرا جانا وا دکھی ہو جانا تے میں دوڑ کے تواڈے کول آ جانا وا جدوں میں تہاڈا چہرہ تک لینا وا تے اللہ تعالی میرے دل نوں قرار عطا کر دیندے نے تہاڈا حسن ویکھ کے میرے سکون لگ جاندا ہے اوے دنیا دے پیراں دا دنیا دے حسین لوگاں دا حسن ویکھ کے بندے برباد ہوندے نے میرے نبی دا حسن ویکھ کے بندیاں دے دل خوش ہو جاندے نے میرے نبی دا حسن جمال ویکھ کے بندیاں نوں قرار لبدا ہے اللہ اکبر فرمایا سونیا ایک گلوں بڑا دکھیاں بڑا پریشان کی گل ہے فرمایا اللہ دے نبی اللہ دا قرآن کہندا ہے انہاں سارے دی موت دا جانی ہے تے تسی ایک دے رحمت فرما جاؤ گے سونیا محبوبہ گل دسو نا اللہ اکبر چلے تے سارے ہی جانا ہے ہر جاندار دے موت دا ذائقہ تے چکھنا ہی چکھنا ہے میں اس گل نوں سوچنا وا تے میرے کلیجے نوں روک پے جاندا ہے ایک پیار دی گل ہے محبت دی گل ہے پر میں سونیا نہ بے قرار ہو جانا وا جدوں سوچنا تسی دنیا چھڈ جاؤ گے اسی دنیا چھڈ جاواں گے سونے اللہ دا وعدہ ہے اللہ تعالی مقام محمود تے ٹھہرائے گا اللہ تعالی تعالی جناب اللہ اکبر اعلی مقام عطا کرے گا جنت اندر تے سونیا میرے ورگا گنہگار بندہ
جنت تے چلا بھی گیا تے پتہ نہیں جنت دی کس نکر اندر جگہ لبے گی کس کونے اندر جگہ لبے گی تے سونیا میں تینوں نہ ویکھیا تے مینوں تے قرار ہی نہیں حاصل ہونا مینوں تے چین نہیں آنا انج سمجھو نا صحابی دا پیار اللہ دے نبی اس جنت اندر مینوں قرار کیویں لبے گا جتھے تہاڈا دیدار نہیں لبے گا جتھے تہاڈا دیدار نہ ملیا تے میرا کی بنے گا اللہ اکبر گلاں ہو رہی نے اللہ تعالی نے آسمان تو قرآن نازل فرما دیتا اللہ فرماتے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا سونے محبوبہ اعلان کر دو اپنی امت والے لو اور کہہ دو اپنے صحابی نو بیان کر چھڈو جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی تابعداری کرے گا تسی کنے مرکز عثمانیہ جا کے بیٹھے جے یار میرے دل دی بھی خواہش تہاڈے دل دی بھی خواہش کہ سونے محبوب دا دیدار لبے اللہ دے نبی دا دیدار مل جائے اللہ اکبر اگر چاہتے ہو نا تے پھر میرے نبی دے تابعدار بڑھو پھر رسومات دے اندر نہ پاؤ پھر جہالت والے کام نہ کرو میرے نبی دا کہنا منیا کر اللہ دے رسول دے آنکھیں لگیا کر میرے نبی دا تابعدار بن جا میرے نبی دا فرما بردار بن جا اللہ اکبر جڑا میرے نبی دا تابعدار بنے گا میں انہوں انعام یافتہ لوگ شامل کراں گا اپنے بہترین لوگ شامل کرے گا جانتے ہو کون ہے اللہ دے انعام یافتہ لوگ اللہ اکبر من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ فرماتے میں نبیوں دا ساتھ دیاں گا اللہ اکبر صدیقین دا ساتھ دیاں گا شہداء دا ساتھ دیاں گا صالحین اللہ دے اللہ اپنے اولیاء دا ساتھ دے گا وحسن اولئک رفیقا یہ ساتھ بڑا ہی پیارا ہے یہ ساتھ بڑا ہی چنگا ہے اللہ اکبر میرے نبی فرماتے ہیں میرے یار اگر چاہنا ہے میرا جنت تے تینوں دیدار لبے تے میری اطاعت کر اللہ تعالی جنت اندر تینوں میرا دیدار بھی عطا کرے گا تے میرا گوانڈی بھی بنا چھڈے گا نبی پاک دا دیدار بھی لبے گا اور حضور دا جنت صاحب بھی لب جائے گا اور جمال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں آغاز اندر گل کی دیئے دنیا دا حسن بیٹھ کے دنیا برباد ہو جاتی ہے میرے نبی دا حسن بیٹھ کے لوگوں دے دلوں قرار ملتا ہے اگلی گل سن تیرا ایمان تازہ ہو جائے نبی پاک علیہ السلام فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں جس بندے نے ایک مرتبہ حالت ایمان اندر میرا دیدار کر لیا ایمان دے آن تو بعد ایک مرتبہ جڑے بندے مینوں تک لیا مینوں ویکھ لیا اللہ تعالی نے ایسے بندے دے اللہ اکبر جہنم دی اگ نوں حرام کر دیتا ہے حضرات محترم اج دنیا دا حسن ویکھ کے بندے گناہ ول جاندے نے بربادی ول جاندے نے خطاواں ول جاندے نے جہنم والے پاسے جاندے نے پر میرے پیر دا حسن جڑا ایک بار کلمہ پڑھن تو بعد تاکنا ہے اللہ دے تے جہنم دی اگ نوں حرام کر دیندے نے اللہ اکبر بندہ نجات پا جاندا ہے وہ بندہ کامیاب ہو جاندا ہے کامران ہو جاندا ہے کیونکہ میرے نبی دا حسن ایڈا پیارا میرے نبی دا جمال کمال دا اللہ اکبر حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ تے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا اللہ تے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا جام صدقے میں جام صدقے میں جام صدقے میں حسن محمد تو او جت شمس و قمر شرما چھڈیا بڑے بڑے پیر نہیں پھردے جے بڑے بڑے ملا تے مفتی نہیں پھردے جے تعریفاں بیان کردے جے میں فلاں دا لڑ پھڑیا میں فلاں دے پلے لگیا مینوں فلاں بخشوائے گا میں فلاں دے پیچھے جاواں گا او جا دنیا دے پیچھے رب ذوالجلال دی قسم ہے اہل حدیث پیر منیا آمنہ دے نال نو مرشد منیا رہنما منیا لیڈر منیا قائد منیا اس ہستی نو منیا
ہولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڈیا اللہ اکبر ذات محترم توجہ حضور فرماندے نے جس بندے حالت ایمان اندر ایک مرتبہ میرا دیدار کیتا اللہ انہوں جہنم تو بچا لیں گے اللہ دی جنت کا مہمان بن جائے گا مسلمان بھائیو ہن گل سنن والی گے یار ایک گل تھوڑے کرن لگا جڑا ایک بار امام دی حالت اندر میرے نبی دا دیدار کر لے او تے جہنم دی اگ حرام ہو جاندی ہے تے ایمانداری نال دسو نا یار جڑا بندہ صبح بھی میرے نبی نو ویکھے شام بھی میرے نبی دا دیدار کرے ظہر ویلے عصر ویلے مغرب ویلے عشاء ویلے فجر ویلے ہر ویلے میرے نبی دا دیدار کرے او دے بارے تہاڈا کی خیال ہے آؤ تانوں ایسا عظیم بندہ وکھاواں آؤ تانوں ایسا خوش نصیب بندہ وکھاواں اے کون ہے اے میرے نبی دا یار ہے اے میرے نبی دا حوبدار ہے اے میرے نبی دا غار یار ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمایا کرتے سن لوگوں ان گلاں دنیا اندر مینوں بڑیاں محبوب نے بڑیاں پیاریاں نے اللہ اکبر فرمایا کیڑیاں کیڑیاں فرمایا میری خواہش ہے دنیا دے اندر کہ میری نظراں ہون تے حضور دا چہرہ میرے سامنے ہوئے بس نبی پاک نو تکدا ہی رہواں سونے محبوب دا دیدار ہی کری جاواں اللہ اکبر دوسرے نمبر تے دل کردا ہے اللہ تے نبی حکم دین تے میں اپنا مال اللہ دے راستے وچ لٹائی جاواں تیسرے نمبر تے دل کردا ہے بیٹی میری ہوے تے بیوی زوجہ مصطفیٰ دی ہوے اللہ اکبر بیوی نبی پاک علیہ السلام دی ہوئے اور قسمتاں دیاں گلاں تے ویکھو نا یار اللہ تعالی نے میرے صدیق دیاں تینوں ہی خواہشاں قبول کیتیاں تینوں ہی خواہشاں پوریاں کیتیاں دیدار بھی رج رج کے کرایا تے مال بھی میرے نبی دی اشارے تے صدیق نے رج رج کے لٹایا اور اللہ اکبر بیٹی نے حضرت ابو بکر صدیق دی میرے نبی دی بیوی ہے بلکہ میرے نبی دی محبوب بیوی ہے حضرات توجہ کریا جے غور کریا جے اللہ اکبر ہجرت والی رات ہے نبی پاک علیہ السلام دے نال حضرت ابو بکر صدیق روانہ ہو کے مکے تو چلتے غار دے دروازے تے پہنچ گئے فرمایا جناب غار دے دروازے تے پہنچے نے فرمایا ابو بکر تھوڑی دیر تے آرام کر لیں گے پیچھے دشمن نے بھی چڑھائی کی ہوئی ہے ایتھے ذرا ٹھہر جانے ذرا رک جانے ٹھیک ہے سونیا میرے صدیق اکبر گئے غار دے اندر اور غار نو صاف کیتا اون دے جناب جڑے سوراخ نے انہاں نو بند کیتا کچھ چیزاں دے نال اللہ اکبر آپ بیٹھ گئے میرے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کر کے ایک سوراخ باقی ہے او دے اپنے پیر دی ایڑی اوتے رکھ لئیے تے کہ بہت بچھا لئی تے فرمایا سونیا تسی اندر تشریف لے آؤ نبی پاک علیہ السلام آ گئے تے میرے نبی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی بہت اندر لیٹ گئے نے ایتھے ایک گل کرنا چاہنا اللہ دے نبی بیٹھے میرے نبی سو گئے اللہ دے نبی آرام کرن لگ پئے اور کگو منڈی دے پاسی ہو اللہ کے رکھوان والے ہو جامع عثمانی اندر ایمانداری نال دسیا جے یار کبھی دشمن دی گود اندر بھی بندے نو آرام آیا ہے کبھی دشمن تے غدار دی گود دے اندر بھی بندے نو چین نہ پیا ہے نہیں چین نہ پیا کردا او یار آرام یاراں دی گود وچ آیا کردا پیاریاں دی گود وچ بندے نو نیند آندی ہے سکون لبدا ہے اپنے اپنی گوداں اندر اللہ دے نبی لیٹ گئے نے تے میرے نبی جناب آرام فرما رہے تے صدیق اکبر میرے نبی نو تاک رہے نے میرے نبی نو ویکھ رہے نے میں کہ اللہ کی جو صدیق تیری بڑی خواہش ہے میں اج اسی بہانہ بنا دیتا ہے رج رج کے بھیجنا ہے رج رج کے تک لے میرے نبی نو تکی جا رہے ویکھی جا رہے اللہ اکبر تے کالے تھوڑی گل برداشت نہ ہوئی کالا آ گیا سوراخ اندر اللہ اکبر کے کالا کو کالا بڑی دیر دا صدیق کے پیچھے پر اللہ دی قسم نہ ادوں کچھ بگاڑ سکیا تے نہ نہ ادوں کچھ کر سکیا تے نہ آج کچھ کر سکیا آیا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ایڑی تے جڑا ٹنگ مارن لگ پیا ہے مگر صدیق دی وفات تو سد کے جاواں یار سب ٹنگ مارے تکلیف دے بندے نو ہوندی ہے یار پھیلدا پیا ہے اگر میرے صدیق نے اپنا قدم بھی نہیں ہلایا سونے نبی بے آرام نہ ہو جان اللہ دے نبی بے قرار نہ ہو جان اللہ اکبر آنسو گرنے شروع ہو گئے آنسو میرے صدیق دے کے نبی پاک علیہ السلام دے رخساراں تے کسے دے آنسو او دی داڑھی دے اندر گرن کسے دے آنسو او دے سینے تے گرن کسے دے آنسو ماں دی چھاتی تے گرن کسے دے آنسو اللہ اکبر جناب اپنے باپ دے کندھے تے گرن اروا صدیق تو ایڈے نصیباں والا ایڈے مقدرہ والا میرے آنسو گرے نہیں نبی پاک دے چہرے انور تے گرے نے حضرات محترم کسے دے آنسو گرن تے انہاں دا باپ نو دلا ساتھ دیندا ہے وہی روے تے دی
ماں دلاسا دے دیے پر صدیق کو عظیم ہستی ہے جدی اکھاں آنسو گرے تے میرے نبی بیدار ہو گئے اور میں صدیق کی گل ہے کیوں پریشان ہے کیوں کمبل ہے کیوں روندا پے سونیا تسی آرام کردے پے سی اللہ دے نبی جناب گا ایتھوں سوراخ دے وچوں کوئی سانپ ہے لگدا آیا ہے جنے میرے جناب پیر اندر ٹنگ مارے ایڈی دے اندر اللہ دے نبی اس تکلیف دی وجہ کر کے میں رون لگ پیا اور میں صدیق ایڈی تکلیف والا معاملہ تو مینوں جگایا کیوں نہیں تو مینوں اٹھایا کیوں نہیں صدیق تو مینوں جگا لیندا مینوں اٹھا لیندا اور میں سونیا تہاڈا آرام مینوں بڑا محبوب ہے صدیق دیاں ہزار جاناں قربان نے پر تانوں بیدار کرا تانوں بے آرام کرا صدیق نوں چنگا نہیں لگدا اللہ اکبر صدیق یار تو روئی جانا ہے تے تیرا رونا میرے کول وی نہیں ویکھیا جاندا تے میرے تخیل آندے نے میرا خیال آندا ہے اللہ اکبر کہتے ابو بکر صدیق رضی اللہ عنہ دا جواب تے یہی ہوئے گا دید تیری جے پانی منگے تے میں کھونے نہ دی کیڑا جی کردا تینوں سامنے بٹھا کے جی کردا تینوں سامنے بٹھا کے تے میں درد پرانی چھیڑا صدیق دی نبوت دا مہمان خانہ لگ لائے توتی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ لائے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ لائے شمع توحید دی سیادہ صدیق پروانہ لگ لائے اللہ رب العالمین فرماتے ہیں سونیا اسا تنوں آفتاب بنایا روشن چراغ بنایا سراج منیرا اسا تنوں چمکدایا آفتاب بنایا گل سونیا جے توجہ نال پیار نال میں عرض کیتا ہے دنیا تو حسن لوگ ویکھن اللہ اکبر گناہگار ہوندے اور میرے نبی نے حسن نو ویکھن والے امام دی حالت اندر اللہ دی جنت دے مہمان بن جاتے ہیں اور میرے نبی دا حسن ایڈا کمال دا ہے اللہ اکبر حضرات محترم میرے نبی نو اللہ جمال ایسا بے مثال عطا کیتا ہے ایک دن نبی پاک علیہ السلام مسجد نبی دے اندر تشریف فرما نے مکے والے نے ابو رافع نامی ایک انسان نو بڑا طلاب بندہ ہے اللہ اکبر بڑا ذہین آدمی بڑا پرے بچہ ہے بندہ اونوں بھیجیا جانا مدینہ طیبہ دے اندر تے اللہ دے نبی نے کچھ مذاکرات کر کے گلاں باتاں کر گیا آ گیا ابو رافع مدینہ طیبہ دے اندر تے مدینے اندر آ کر کے اللہ اکبر لوگاں دے نال انہیں پوچھیا لوگاں کولوں اللہ دے نبی کتھے ملن گے اودا کہ مسجد دے وچ ملن گے مسجد دے وچ ملن گے اور تیرے دنیا دے حسین ملن گے تینوں گندے بازاراں اندر انہاں دے پیچھے لگے ایمان دا بیڑا پیا گرک کرنا ہے اے حسین ملن گے تینوں چوبے والے جناب تیرے تے اے دنیا دے حسین تینوں ملن گے بدکاریاں دے تے ارباز سونیا اے میرا حسین اے حسن و جمال دا پیغمبر انسان ہے جدوں اللہ پوری کائنات کو سونا بنایا میرے نبی ملدے نے مسجد دے وچوں ملدے نے اللہ دے گھر وچوں ملدے نے ایتھے جدے کول اللہ جنوں حسن تھوڑا عطا کر دے اللہ کو کولوں گل نہیں جناب لوگاں تو سنیاں جاندیاں او بندہ ایڈیاں گلاں سناوندا ہے ایڈیاں معاشرے گلاں تے جناب اپنے آپ کو تکبر تے جناب عجیب طرح دے معاملات پیش کردا ہے ہر میرے نبی اللہ دے ایڈے شکر گزار بندے نے اللہ تعالی نے حسن کمال دا عطا کیتا پھر بھی میرے نبی اللہ دے گھر وچوں نظر آندے فرمایا مسجد نبی وچوں ملن گے حضرت ابو رافع آ کے مسجد نبی دے اندر مجلس میرے نبی دے یاراں دی لگی ہوئی ہے تے حضور گلاں کر رہے نے صحابہ نال کڈے خوش نصیب لوگ کڈے بختاں والے لوگ کڈے نصیباں والے لوگ میرے نبی نو جناب دیکھ بھی رہے نے تے میرے نبی دی گلاں بھی سن رہے نے حضرت ابو رافع فرماتے میں مسجد نبی دے اندر آیا تے میں ویکھیا اللہ اکبر نبی پاک کون ہون گے پر جدوں نبی پاک دے چہرے تے میری پہلی نظر پئی ہے تے میں سمجھ گیا اس تو بعد کے سونا مجمع چ ہے ہی کوئی نہیں ای ہوئے گا اللہ کا نبی اے ہون کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور میری آنکھ میں یہ ورگا اسی کدی ویکھیا ہی نہیں سی میں نظراں جما لئی نے تے راج راج
کے سونے نبی نو ویکھیا تے دل ہی دل دے اندر میں فیصلہ کر لیا ایڈا سونا چہرہ جس انسان دا ہے وہ بندہ غلط بیانی نہیں کر سکتا. میں اگے چلا گیا. اللہ اکبر. میرے نبی نے انہاں نو کوئی اجے وعد نہیں کیتا, کوئی نصیحت نہیں کیتی, میرے نبی دا بیان نہیں سنیا, میرے نبی دا اللہ اکبر کردار بیان نہیں ویکھیا, بس میرے نبی دا حسن نہیں ویکھیا ہے, میرے نبی دا جمال نہیں ویکھیا ہے. اگے آ گیا سونیا اپنا ہاتھ اگے کرو. میرے نبی اپنا ہاتھ اگے کیتا, ہاتھ چلا کے میرے نبی دی بیعت کر لئیے, کلمہ پڑھ لیا, گواہی دے دی, اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسول. کلمہ پڑھ لیا, مسلمان ہو گیا. لیکن سونیو جان دیو میں مکے والے اندر سفیر بن کے آیا تواڈے نال مذاکرات کرنے واسطے. میں تواڈا جمال ویکھ کے قربان ہو گیا وا, تواڈا جمال ویکھ کے میں ایمان دے آیا وا. پر اللہ دے نبی ہن میں جانا کوئی نہیں مکے واپس, کیونکہ تواڈے بغیر میرا دل ہی نہیں لگنا, میرا قرار ہی نہیں لگنا, میرا سکون ہی نہیں آنا. اللہ دے نبی میں رہنا ہی تواڈے نال ہے, بس ایتھے ہی تواڈے در نو چھڈ کے میں ہن کتے نہیں جانا. توجہ کریا جے, غور کریا جے. اوے بیگانے آ جاندے سن, میرے نبی دا حسن ویکھ کے قربان ہو جاندے سن. اور ایتھے ایک گل بڑی قیمتی تیرے سامنے رکھا. نبی پاک علیہ السلام فرماتے نے, ابو رافع تیری محبت اپنی جگہ, تیرا پیار اپنی جگہ, تیرے جذبات اپنی جگہ, پر میں اللہ کا نبی ہاں. اوے سونیا میرا پیر حسین بھی سی تے عادل بھی سی, میرا پیر حسین بھی سی تے انصاف پسند بھی سی. پر میں ابو رافع ایک باری تے تینوں مکے جانا پینا ہے. سونیا کیوں جانا پینا ہے؟ پر میں مکے والے نال ساڈا وعدہ ہویا ہے, ساڈا عہد ہویا مکے والے نال, جڑا تہاڈا بندہ مدینے آ جائے گا اسی اونوں واپس لٹاواں گے. او اللہ دے بندے ہم میرے پیر دی سیرت ویکھ, میرے پیر دا کردار ویکھ. بندہ آپ آ کے قدمیں چ بیٹھ گیا, میں سونے ہمیں نہیں چھڈ کے جانا. حضور فرماتے نہیں تینوں جانا پینا ہے. کیوں جانا پینا ہے؟ مکے والے وعدہ کیتا ہوا ہے. اوے تو اپنے نال وعدہ کر کے نہیں بندہ, تو تے مسلماناں نوں کیڑے دین تو بعد نہیں آندا. میرے نبی انہاں نال وعدہ نبھا رہے ہیں جنہاں میرے نبی دے قتل دے منصوبے بنائے. میرے نبی انہاں نال وعدہ نبھا رہے ہیں جنہاں میرے نبی دی صحابیہ سیدہ سمیہ دے بدن دے دو ٹکڑے کیتے. میرے نبی انہاں نال وعدہ نبھا رہے ہیں جنہاں میرے نبی دے بلال نوں تپدے سرام اندر لٹا لٹا کے صدام دیا. میرے نبی انہاں نال وعدہ نبھا رہے ہیں جنہاں میرے نبی دے چچا میرے حمزہ دا تورا تورا کٹ دتا تے کلیجہ کٹ کے چبا دیا. میرے نبی انہاں نال معاہدہ پورا کر رہے ہیں جنہاں میرے نبی دی بیٹی دے پیٹ اندر نیزہ ماریا تے حمل ضائع کر دیتا. میرے نبی تے انہاں نال معاہدہ کر رہے ہیں, میرے نبی تے انہاں دے نال معاہدہ نبھا رہے ہیں, وعدہ پورا کر دے رہے جنہاں میرے نبی نوں بڑا پریشان کیتا. میرے نبی دے خبیب نوں سولی تے چڑھان والے مکے والے سن, اور جنہاں انہیں ظلم کیتے میرے نبی دے یاراں تے. اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے ہیں نہیں مکے والے ساڈا وعدہ ہویا ہے. اوے امتیا تو ہی وعدے دی پاسداری, جس نبی دا کلمہ پڑھے او نبی وعدے دا بڑا پابند سی. میں کی تانوں کہاں ایتھے بندے میں کدے ویکھے نے, اوے آپاں بڑے, میں تو میرا نہیں پتا, میں ایڈا چلاک بندہ فلانے بندے دا 20,000 روپیہ دینا تے میں 20 گیڑے لوا دتے. 20,000 روپیہ دینا جڑا میں رولیا تے وہ آندا نہیں, وہ بتانا آندا سی تے میں انہوں نویں کہانی سنا دیا. بس وہ 4 روپیے گیڑے لا کے آپ ہی ہٹ گیا. ماشاءاللہ بڑا چنگ. یہ نہیں تینوں پتا جدوں واپس جاتا سی کہڑی کہڑی تینوں باندھا سی نا, تینوں پتا بھی بڑا چلا کہ میں اج کر دیتا, میں اج کر دیتا. اے تو لعنت کھٹی ہے تیرے نبی دی, تیرا نبی وعدے دا پاسدار سی, زیادہ تو میرے نبی دا امتی ہے. کیڑے دینا لوکاں نوں, فراڈ کرنا لوکاں نال. اور نہیں اللہ دے بندے وعدے دے پابند. پر میں کہاں کینوں کینوں ساڈے مولوی کیڑے دے دے, ایتھے مولوی کیڑا دے دیندا. میں پہنچ گیا جی, اوتھے آ گیا, ایتھے آ گیا, موبائل بند ہو گیا, کی ہو گیا, فوتگی ہو گئی, کدوں ہوئی پچھلے سال. اور نہیں بھائیو, وعدے کی پابندی سارے واسطے. وعدہ کر, وعدہ خلافی کا نہیں, وعدے کی پابندی کرنی. اور میں انہاں نوں کی کہاں, اے تے علماء نے بڑی شان والے ساڈے وزیر اعظم کنے وعدے کیتے سی. میں اج کر دینا, میں جناب کروڑاں گھر بنا کے فی الحال تے جڑے ہے سو بھی باہر آئے. میں تیل اتنا سستا کراں گا دنیا یاد رکھے گی جی تسی صحیح کیا سی, دنیا تانوں بڑا یاد ہے. میں کرنا جی, میں نوکریاں بڑیاں دینیاں نے, فی الحال تے کئی بندے مر رہے ہیں اس گل. اے عارف والے دے اندر تواڈے عارف مقام دا کرایہ نہیں دے سکیا, اون دے مکان مالک ذلیل کیتا, انہیں گڑا اپنا آپ بڑھ لے.
تمہیں حیا نہیں آتا اپنی قوم میں ایڈے وعدے کر کے تے تسی فراڈ کیتا اپنی قوم دے نال پھر آج کرونا آ گیا فلاں آ گیا جب حکمران ہی وعدہ خلاف ہوئے گا تے کرونا نہیں آئے گا میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا حسن و جمال اور میرے نبی دی سیرت دے بھی غور تقریرا سنیا کرو مگر خدا را انہاں جو کوئی جناب درس بھی دیا کرو سبق بھی حاصل کریا کرو آقا علیہ الصلوۃ والسلام دا حسن میں نہیں مان لیا اور فرمایا سونیا واپس جانا ہے مدینے مکے اندر چلے گئے نبی پاک کا حکم مان کے کہ مکے والے دیکھیا میں بھی دنوں کے سی اپنا سفیر بنا کے بھیجا تو بدل کے آ گیا تو انہاں دا جناب قبول کر لیا کی بیٹھے تے میں آنا کیندے ہونے نے جناب ابو رافع ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ سونے اللہ سونے نو بڑھایا ہے سونے تے سونے آندا سونے چمکایا ہے ایسا میں حسان دا سخن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم ملائم لگو سونے دیاں تلیاں کرن مقابلہ پھول کلیاں کرن مقابلہ پھول کلیاں ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا بات کستوری نالو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے ایسا نہ پیارا جانے من ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا میری جماعت دے قائد میری جماعت دے لیڈر بابا جی سمسام رحمت اللہ علیہ خدا کا صحابی رسول تعریفاں کرتے سن میں بھی کرا انہیں میں صدقے سونا مکھڑا ہائے ہائے ساڑھے بزرگاں کی تصویری بدلی ساڑھے پیارے میں صدقے سونا مکھڑا تک بیکھنے دا بکھڑا بیکھاں دے مک گئے دکھڑا ہو جائے ہلا دل سکڑا ہر جانے اکھیاں میریاں جو سپنے آنے تیریاں کوئی چہر نو تلوار کرے تلوار دی کوئی تار کرے کوئی پکڑ دا لشکار کرے کوئی بجلی دا چمکار کرے میں چن کہاں انصاف نہیں چن دات چہرہ صاف نہیں میں چن کہاں انصاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن آپ بھکھے عید دا اج لا کے آنے عید دا اتھے چن پوچھدا کون سورج دی نیوی کون اتھے یوسفاں دی وار نہیں کوئی اچھی لیندا سا نہیں یا پوچھ لے ابشی بلال نو جس ڈٹھئی آمنہ دے لال نو اللہ اکبر و سراج منیرہ میرے نبی سراج منیر پڑھ کے آئے میرے نبی کا حسن ایڈا کمال دا جمال لوگا دیکھ سنا وقت گل مقامہ حدیث پاک اندر آندہ ہے میرے مسلمان بھائیو توجہ کرے آجے غور کرے آجے ایک میرے نبی کا یار ہے ایک میرے نبی کا صحابی حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ یہودیاں دے بہت بڑے عالم نے یہودیاں دے بڑے تگڑے عالم نے یہودیاں دے آپ فرماتے ہیں اللہ دے نبی مکے تو ہجرت کر کے جو مدینہ منورہ کے اندر آ گئے نا تے لوگ میرے نبی دا دیدار کرنے واسطے اکٹھے ہو گئے نبی پاک علیہ السلام دے آلے دوالے لوگاں دا جمع غفیر مینوں بھی کیا کہ عبداللہ بن سلام آج اللہ دے نبی مکے تو مدینہ طیبہ پہ اندر آئے ہو کہ ادھر میں اللہ دا نبی ہاں اللہ دا آخری رسول عالم آدمی ہے سمجھن والا ہے جناب کتابہ اہلیاں
کتاباں پڑھیاں نے تو بھی جا کے دیکھنا اللہ دے نبی کس طرح دے نے واقعی سچا نبی ہے یا لوگاں نال فراڈ پیا کردا ہے کہ ان میں سے فرض دے نال چلدا چلدا اللہ اکبر آ گیا مدینے دے باہر جتھے لوگ نبی پاک کا استقبال کرتے پہلے تے میں نبی پاک علیہ السلام دی مدرسہ اللہ دے نبی فرما رہے سن مدینے دی ریاست دی بنیاد رکھی جا رہی ہے آج بھی گلاں سنتے ہو مدینے دی ریاست دیاں میرے نبی مدینے دی ریاست دی بنیاد رکھی اس ریاست دے اندر ختم نبوت دے ڈاکے بجدے پہلے اس ریاست دے اندر جھوٹ دیاں کہانیاں چلدیاں پیاں نے اس ریاست دے اندر علماء تے پابندیاں لگدیاں پیاں نے اس ریاست دے اندر علماء جناب عوام نو جناب بھوکیاں ماریا جا رہا ہے او بھی ریاست بن رہی ہے تے میرے نبی پہلا خطاب فرما رہے نے پہلا بات فرما رہے نے آقا فرماتے ہیں یا ایھا الناس او لوگوں مہاجرین و انصار مدینے والےو مکے تو آنے والےو اللہ اکبر یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام رحمت مدینے والےو اے انصار و مہاجرین لوگو کل سنو سلام نو ہم کر چھڈو اے میرا نبی پہلے دن پہلا بات ریاست مدینہ دی بنیاد رکھتے آیا میرے نبی لوگوں جوڑ رہنے آپس اندر فرقہ واریت نہیں جوڑ رہنے آپس اندر افشوا السلام سلام نو عام کرو جنوں جانتے ہو انہوں بھی سلام بلاؤ جنوں نہیں جانتے انہوں بھی بلاؤ واطعموا الطعام ایک دوسرے نو کھانا کھلاؤ اپنے دسترخوان تے بلاؤ وصلوا الارحام صلہ رحمیاں کرو اوے عرب دے لوگ کہ ایک دوسرے دے خون دے پیاسے سن برا برا دی قدر نہیں سی کردا بیٹا باپ نو قتل کر دیتا سی خاندان دے خاندان مار دیندے اے نبی انہاں نو فرما رہے نے وصلوا الارحام صلہ رحمیاں کرنیاں نے رشتہ داریاں جوڑنیاں نے توڑنیاں نہیں محبتاں بتانیاں نے نفرتاں نہیں پھیلانیاں اوے پیغام لے جاؤ پیغام اہل حدیث کانفرنس دے وچوں جڑو آپس اندر پیار کرو ایک دوسرے نال اللہ اکبر صلوا باللیل والناس نیام فرمایا اپنی رات کو قیام کریا کرو تہجد پڑھیا کرو فرمایا جڑا بندہ چار کام کرے گا تدخل الجنۃ بسلام او سلامتی نال جنت میں داخل ہو جائے گا سلامتی نال جان دیو علماء بیٹھے نے اسٹیج تے اللہ اکبر مجمع اندر بھی بڑے علماء بتیو سلامتی نال جنت میں داخل ہون تو مراد کی ہے مینوں تے سمجھ آئی سلامتی نال جنت میں داخل ہون تو مراد ہے لا خوف علیہم ولا هم يحزنون کوئی غم نہیں ہوئے گا کوئی دکھ نہیں ہوئے گا عذاب قبر تو بچ جاؤ گے عذاب حشر تو بچ جاؤ گے میرے اللہ دے غضب تے غصے تو بچ جاؤ گے سیدھے جنت دے مہمان اگر یہ کام کرو گے میرے نبی فرما رہے سن بیان کر رہے سن حضرت عبداللہ بن سلام فرماتے میں پہلی نظر ویکھیا سونے نو اللہ دے نبی دے چہرے انور تے میری نظر پئی اوے لوکاں دا حسن ویکھ کے لوکاں دی جنتاں ویکھ گئیاں برباد ہو گئے بے ایمان ہو گئے اللہ اکبر مگر میرے نبی دا حسن ویکھ کے لوگ ایمان لے آئے حضرت عبداللہ بن سلام فرماتے میں نبی پاک دا چہرہ ویکھیا تے میرے دل فیصلہ کر دیتا ایڈے سونے چہرے والا بندہ کبھی جھوٹا نہیں ہو سکتا اے میرا پیر اے میرا مرشد اے پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے نشین نہیں پھر دیو اے پیر میرا میرے پیر والی بیت اللہ دی قسم دا کوئی وفات سے ایندا لوگ لبدے پھردے نے ایک پھڑ کے دوجا لبدے نے پھڑ کے تیجا لبدے نے اے نہیں سکیوں لبدے نے اے میں پیر پھڑیا جی دے چلا کمی چھڈی کوئی بابا جی شاید قرآن رحمت اللہ علیہ فرماندے سن سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بناؤ اللہ اکبر حضرت محترم مسیح پیر انہوں منیا ہے حضرت محترم توجہ کریا جے غور کریا جے اللہ اکبر پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے حق دیاں کرنا نہیں دے چڑھتے گئیاں نے حق دیاں کرنا نہیں دے چڑھتے گئیاں نے او جڑے میرے نبی دے میرے آئے نے او سینے لا کے سونے کول بٹھائے نے اج مکھڑا ویکھ کے مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے مکھڑا
چمکدا ہے آفتاب سورج ایک گل تانوں سمجھانی ہے شاید کبھی سمجھ اندر آ جائے حضرات ایک سورج ہے آسمان والا ایک سورج ہے زمین والا میرے امام داری نے دسیا کہ ایک پیغام دیا جلسے دا اسی ہر جگہ پہ یہ میسج دینے لوگاں نو لوگوں چھڈو ساری دنیا نو آؤ اس نبی دا کلہ پڑھیے جنہوں اللہ سراج منیر بنایا ہے آسمان دا سورج جو چمک رہا ہوئے تے دن دے اجالے اندر جنہیں زور دے ویلے تیرے پنڈ دے چوک اندر تیرے شہر دے چوک اندر کوئی بندہ اپنے آپ دے اندر تیرا لائٹ باری پھردا ہوئے دیوا نہیں پھردا ہوئے لانٹن نہیں پھردا ہوئے موم بتی نہیں پھردا ہوئے تے تو بھی انہوں جا کے کہنا یار دن دا اجالا ہے سورج دیا کرنا پھیل رہی نے لوڑی کوئی نہیں تیری لانٹن دی لوڑ کوئی نہیں تیرے دیوے دی لوگ کہے یار میری مرضی تو سینٹ دے ہو جا جیسی پتہ ہے کی کہنا ہے جنہیں بھی پوچھنا ہے وہ یار نہ انہوں کو جا کوئی انجی چلا ہو گیا ہے ایک کمنا ہو گیا ہے انہوں پتہ ہی کوئی نہیں سورج چلیا تے دنیا روشن ہوئی ہے یہ چوکے لانٹن نہیں پھرتا دیوا نہیں پھرتا ہے وہ سورج کے باوجود جڑا آتے نہیں میرے دیوے تو بغیر گزارا نہیں وہ بندہ سمجھ لو کمنا ہو گیا ہے اس بندے کو پتہ نہیں لگ رہا کسے گل کا اللہ دیا کبھی میں بھی دیو گل نہ جب سراج منیر آ گئے دنیا کے اندر وہ سورج صبح چڑھ گئے شام نو غروب ہو جاتا ہے اے میرا سورج چڑھیا قیامت آ جائے گی یہ کرنیں جی پھیلدیاں رہن گیاں دنیا تے پھیلدیاں رہن گیاں میرے نبی دیاں کرنا اللہ دیا بندیا جویں سورج چڑھ جائے نا تے تیرے چوک اندر کسے دیوے لانٹن دی لوڑ نہیں تے جدوں سراج منیر آ گیا ہے پھر ہور کسے دی لوڑ رہ گئی کسے دی لوڑ نہیں رہی کسے گدی نشین دی نہیں کسے پیر دی نہیں کسے مرشد دی نہیں پیر بھی کملی والا مرشد بھی کملی والا اور تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں دی تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں دی اور جتھے نیویں بالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی کی رہ گئی گل اماماں دی اماماں دی میرے شیخ القرآن رحمت اللہ علیہ نے بانڈی پا دی تھی محبت دا اظہار بھی تھا اللہ اکبر رات محترم کیا کرتے سن اللہ اکبر سو سوار یسیاں راضی تے کریے شکر ربانا ساٹی بند محمد آیا اور جیڑا سرور دعا جہانا لوگ گرانو لے کر جامن اٹھ بکریاں دے گائی اسی گرانو لے کر جائے حوض کو سردا سائی لوگوں دی دولت مکدی لوگوں دی دولت مکدی آخر نو مک جاوے ساٹی دولت پاک محمد جیڑی اللہ نال ملاوے وداعیاً الاللہ بإذنہ وسراجاً